اللہ 6 مہینے دا ایک پاس یہ نہ سمجھ لے آئے میں سرور پیش کرتا ہوں اللہ دی قسم جیڑا ظالم نو اوج ہوئے باویں لکھاں دی فوج ہوئے سب تے بارا اصغر علی دا سب تے بارا اصغر علی دا در علی دا در علی دا بے مثال بولے آئے نہیں بولے آپ او جانے تو جانے یہ ہوتا تے تیرا معاملہ ہے قبر جواب دے بڑھائی اس مشترے تے بولے تاکہ قبر تو نہ بولے فرشتے جانے زہرا دا بابا جانے توجہ کرے لفظہ تے بڑے موتی ہیں اللہ دی قسم میں لفظ نہیں کر کے مکیوں ہجرت قبولے کر کے مکیوں ہجرت قبولے رات ہجرت دی آنکھیں رسولے رات ہجرت دی آنکھیں رسولے کیا اے پگلے دے بستر علی دا کر کے مکیوں ہجرت قبولے رات ہجرت دی آنکھیں رسولے کیا اے پگلے دے بستر علی دا سرکار جدن گئے نا میراج کو تے علی نو بستر تے سواب ہے معلوم ہویا بستر گھر رکھ کے جاونا سنت ہے موڑے تے چاہ کے جاونا سنت سمجھے کوئی نہیں بولو بستر حضور چاہ کے نہیں گئے بستر گھر رہی تے علی آئی سبحان اللہ آمین سکتے قرآن رکھ کوئی ولی ہوئے کتب علی شاہ صاحب کو لے کے بابے میاں رحمت صاحب تک پیر امیر شاہ صاحب تک جب تک علی مور ولایت نہ لاوے نا توجہ ہے توجہ کرے سب میرے پاس سے سارے ولیاں دا پیر ہے کیونکہ میں تمہیں ولایت علی نے بولے سارے ولیاں دا پیر ہے سارے مدنی دا پیر ہے کعبہ بنے گھر علی دا کعبہ بنے گھر علی دا گھر علی دا گھر علی دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی رب دی وقار سب تے 12 اصغر علی دا شیر موڑ پڑے ہیں یہ کیا بات ہے جیڑا ظالم نو اوج ہو